بعد آج عشاء دی نماز پڑھ کے جا کے اپنے گھر دے اندر پویں ایک رکوع قرآن پاک دی تلاوت کر لینا تلاوت کر کے سونا تیرا کم ہے تیرے گھر تے رحمتاں دے فرشتیاں دے نزول کرنا عرشاں والے رب دا کم ہے ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نخج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة أو كما قال صلى الله عليه وسلم الماهر بالقرآن مع السفرة الكرام بررة پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے ہندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے اس مالک نے شان مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا سارے دا اس مقام تے اس تقریب شاہی دے اندر 3 وفاد کرام
جنہ اپنے سینیاں دے اندر اللہ دی پاک کتاب قرآن پاک نو محفوظ کیتا. اس بابرکت مجلس دے اندر کائنات دے رب نے سانو بیٹھن دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس پروگرام دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے. مبارکباد پیش کرانگا جن بچیاں نے قرآن پاک حفظ کیتا ہے. محترم حافظ عبدالرحمن عامر شاہ اور اسی طرح محترم حافظ مبین یاشین شاہ، حافظ شعیب امتیاز شاہ. اللہ تعالیٰ انہاں بچیاں نو ساری زندگی قرآن پاک دی وفا نصیب فرمائے. مبارکباد دے حقدار نے بچیاں دے والدین، ننہال والے، ددیال والے، بہناں بھائی، اور بالخصوص انہاں دے استاد محترم حضرت قاری شیخ اللہ توحیدی صاحب جنہ ایک ایک زبر، ایک ایک زیر، ایک ایک زبر، ایک ایک پیش، ایک ایک حرف، ایک ایک لفظ، ایک ایک آیت، ایک ایک صفحہ، ایک ایک رکوع یاد کروا کے انہوں نے پورا قرآن پاک یاد کروائے. یقیناً کہ بہت بڑی شہادت دی بات ہے. اسی قاری صاحب نو بچیاں دے برابر سونا تول کے بھی دے دیئے تے انہاں دی اس محنت دا اسی مول نہیں دے سکتے. بہت بڑی محنت ہے. اللہ تعالیٰ حضرت قاری صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اسی طرح اس مسجد نو، اس ادارے نو چلان والے، سرپرستی فرمان والے محترم رانا صاحب، بھائی محمد یاسر بٹ صاحب، دیگر رفقا، اللہ تعالیٰ انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. جڑے احباب اپنے رزق حلال وچوں خرچ کر رہے ہیں اللہ تعالیٰ چوڑیاں پر کے رزق حلال عطا فرمائے. تسی زیارت فرما رہے ہو ساڑھے علاقے دی معروف مذہبی شخصیات تشریف فرمانے فضیلت الشیخ حضرت مولانا علامہ عبدالصمد معاذ صاحب حافظہ اللہ تعالی. اسی طرح محسن جماعت حضرت حافظ محمد یونس ربانی صاحب حافظہ اللہ، مولانا قاری عزیز اللہ والا صاحب، اور ماشاءاللہ ساڑھے امام صاحب مولانا حافظ محمد احسان صاحب تشریف فرما. دیگر جتنے احباب تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے. ان مجالس دے اہتمام دا کچھ مقصد ہویا کردہ ہے. میں ایک چھوٹی جی مثال دے کے اپنی بات دا آغاز کروں گا. امام بخاری رحمت اللہ تعالی نے صحیح بخاری کتاب الطب باب انہ من البیانی لسحرہ دندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تک روایت نقل کی جی. سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے کچھ لوگ یا دو لوگ عراق تو چل دے مدینہ پاک آئے. انہا مدینہ پاک آکے تقریر کی تھی، واضح و نصیحت کی تھی. اس قدر متاثر کن گفتگو سی، پر تاثیر باز سی کہ لوگ اس تقریر تو بڑے متاثر ہوئے. نبی پاک علیہ السلام کو پتہ چلیا. رحمت کائنات علیہ السلام نے اس موقع تے فرمایا انہ من البیانی لسحرہ. یہ جڑا بیان ہوندہ ہے یہ بھی ایک جادو دی حیثیت رکھتا ہے. ماشاءاللہ بزرگ تشریف فرمانے جنہ ساڑھے بڑے بڑے کبار علماء خطبانو سنے ہیں. ایک ایک تقریر تو درجنوں لوگ انہاں دیاں زندگیاں بدل جایا کر دیاں سن. داڑی منہ داڑی رکھ لیندے سی، بے نماز نمازی بن جاندے سن، بے حیا حیادار بن جاندے سن، بے پردہ عورتاں پردہ کرن والیاں بن جاندیاں سی. بلکہ میں نے یاد آئے حضرت شاہ عبدالغنی رحمت اللہ تعالی کاموں کی والے دعا کرو جیتے بزرگ لیٹے نے انہاں دی قبر دے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے. اللہ انہاں دی قبر جنت دا باغ بڑھائے. دوست بیان کر دینے ایک دن شاہ جی گفتگو فرما رہے شن تے تقریر دے دوران ہی نا جلسہ ہو رہا سی. ایک نا پرندہ غالباً کبوتر سی اڑدا انہاں دے کندھے تے آ کے بیٹھ گیا. انتظامیہ نے لوگاں نے اڑان دی کوشش کی تھی، فرمان لگے انہوں کو اللہ دا قرآن سن واسطے آ.
यानी इस कदर वाज़ो नसीहत के अंदर असर है। और फिर पढ़ने वाले हुण ते माशाअल्लाह साडे वर्गे ने खतीब उस दौर के अंदर बाअमल लोग साडे वर्गे गुनाहगारां दी गुफ्तगू दे अंदर की असर होना है। वो वाद करदे सन, लोगां दीयां जिंदगियां बदल जांदियां सन। मैं हदीस इस वास्ते सुनाई है, वाकया इस वास्ते सुनाया, बाद दफा बंदे दी जुबान विचों कोई जुमला निकलदा है जिहदे नाल बंदे दी जिंदगी दे अंदर तब्दीली आ जांदी, इनकलाब आ जाता है। और फिर सदके जावां इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दी फकाहत तो उन्हां इस हदीस नूं किताब तिब दे अंदर नकल कीता है, यानी दवा और इलाज दी किताब दे अंदर इस हदीस नूं नकल कीता है। की साबित करना चाहते ने, दसना चाहते ने कई बीमारियां होंदियां ने उन्हां दा इलाज हुंदा है गोलियां इंजैक्शनां पुड़ियां नाल, ते कई बीमारियां होंदियां ने उन्हां दा इलाज हुंदा है वाज़ो नसीहत दे नाल। यानी ए जिस्मानी जड़ियां बीमारियां ने इन्हां दा इलाज है गोलियां इंजैक्शनां पुड़ियां नाल, ते जड़ियां रूहानी बीमारियां ने उन्हां दा इलाज है कुरान और हदीस दे वाद नाल। साडे असीं जिस्मानी तौर ते भी बीमार हां और रूहानी तौर ते भी बीमार हां। जिस्मानी तौर तो ज्यादा असीं रूहानी तौर ते बीमार हो गए हां। ओदी वजह के साडे कन्नां दे अंदर हर वक्त गाणियां दी आवाज पैंदी, साडे कन्नां दे अंदर हर वक्त मुजरियां दी, फिल्मां दी, जुगतां दी, ड्रामियां दी आवाज पैंदी है। साडे दिल जंग लूद हो गए ने ते जिस्म रूहानी तौर ते बीमार हो गया है। बंदा जिस्मानी तौर ते जितना मर्जी फिट होए, अगर रूहानी तौर ते बीमार है ओदे नालों वड्डा बीमार बंदा कोई नहीं। साडे जिस्मां दा रूहानी भी इलाज होने वाला है, जिस्मानी भी इलाज होने वाला है। दुआ करो हां असीं जितने बैठे हैं मेरे समेत अल्लाह साडे सारियां दियां रूहानी जिस्मानी बीमारियां दूर फरमाए। अल्लाह ताला सानू कुरान और सुन्नत दे नाल जोड़ दे, साडियां जिंदगियां दे अंदर तब्दीली इनकलाब बर्पा कर दे। रात कुरान दी मजलिस है, मैं इंशाअल्लाह चंद गुजारिशात तुहाडे सामने करना चाहना। ए कुरान पाक हिफज कीता गया है, बच्चियां ने कुरान पाक नू अपने सीनियां दे अंदर महफूज कीता है। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा कुरान पाक दा एक हरफ पढ़ दे अल्लाह ताला 10 नेकियां अता करदा है। ते मैं सदके जावां उन हुफाज तो जिन्ना पूरा कुरान पाक माशाअल्लाह जुबानी याद कर ले हैं। किन्नियां सारियां नेकियां इन्हां दे नामा माल दे अंदर लिखियां गईयां ने। फिर सदके जावां कारी साहब तो उन्हां बड़ी मेहनत नाल पढ़ा छड़िया, अल्लाह इन्हां दी मेहनत कबूल फरमाए। हजरात जेड़ा बंदा कुरान पाक दा हाफिज है, कुरान पाक दी तालीम हासिल करने वास्ते निकलदा है या जेड़ा हदीस दी तलब वास्ते निकलदा है, अल्लाह ताला ओदी हिफाजत करदा है। मैं ना एक वाकया पढ़ रहा सा, इमाम ताजदीन अपनी किताब शाफिया अल कुबरा दे अंदर एक वाकया नकल करते हैं, जिल्द 2 ते एक ना वाकया नकल करते हैं। 4 मुहम्मद नामी बंदे, 4 बंदियां दा नाम मुहम्मद है, मुहम्मद बिन जरीर, मुहम्मद बिन नसर, मुहम्मद बिन इसहाक और मुहम्मद बिन हारून। इना तलबे हदीस वास्ते निकले ने। चलदियां एक किराए ते मकान ले लिया, उत्थे रहना शुरू कर दिता। ते इत्तेफाक होया कि 4 कोल राशन इकट्ठा खत्म हो गया। और राशन खत्म हो गया ते इन्हां नूं भुख लगी। जेड़े अल्लाह वाले होंदे ने खुददार होंदे ने, मंगते नहीं होंदे, जगह जगह ते हथ नहीं करदे, उथों मंग लिया उथों ना अल्लाह वाले खुददार होंदे ने। हुण ये चारे परेशान ने कि हुण भुख दा इलाज किवें कीता जाए। इन्हां क्या हुण इंज करने आ, पूरा हमदादी करने आ, जिदा नाम निकल आया वो घरों बाहर निकलेगा, किसी कोल जाके कोई उधारे या मंग के कोई चीज लैके आएगा ताकि खाने का इंतजाम हो जाए। ते नाम निकलिया मुहम्मद बिन इसहाक दा। पूरा हमदादी दे अंदर भी ये जानगे कि जाके जनाब बाजार दे अंदर कोई चीज मंग के ले आणगे। अल्लाह अकबर, जो इन्हां दा नाम निकलिया ना रहमतुल्लाह अलैह, अल्लाह अकबर, ये कहन लगे मैं इंज बाहर नहीं जाना, मैनू थोड़ा जिहा टाइम दियो, वुजू करन दियो ते मैं अल्लाह नाल मशवरा कर लवां। अल्लाह अकबर, अल्लाह दी कसम, अल्लाह वालियां दियां लोकां नाल उम्मीदां नहीं होंदियां, किदे नाल होंदियां ने? क्योंकि होंदे जो अल्लाह वाले ने वो लोग एक बारी देणगे, 2 बारी देणगे, 3 बारी देणगे, आखिर सके भरा भी मुंह मथे वट पाण लग जांदे ने। जदों मंगना होए अल्लाह कोल मंगना चाहिए। इन्हां वुजू कीता ते नमाज पढ़नी शुरू कर दी। हुण अंदाजा लगाओ उस अल्लाह दे वली ने किड्डी मुहब्बत नाल वुजू कीता होना है, किड्डी आजदी ते इनकसारी नाल अल्लाह दे सामने खड़े होए होने ने। अल्लाह इधर इन्हां नमाज शुरू कीती ते इधर दरवाजा खड़किया। एक आण वाला आया, कहंदा तुहाडे अंदर मुहम्मद
محمد بن نصر کون ہے؟ ایک جناب نے دسیا بول کے کہنے لگے میرا نام محمد بن نصر ہے تے کہنے لگے میں امیر شہر دی طرفوں آیا تے اے تواڈے واسطے 50 دینار لے کے آیا کی لے کے آیا 50 دینار لے کے آیا پھر کہنے لگا تواڈے اندر محمد بن اسحاق کون ہے کہنے لگے جی وہ نماز پڑھ رہے تواڈے اندر محمد بن ہارون کون نے کہنے لگے جی او بیٹھے نے انہوں 50 دینار دیتا پھر کہا جی محمد بن جریر کون ہے کہنے لگے جی او بیٹھے نے انہوں نے 50 دینار دیتا اے جناب محمد بن اسحاق نماز تو فارغ ہوئے انہوں نے بھی 50 دینار دیتا کہنے لگے کل امیر شہر ستے ہوئے سن دوپہر دے وقت کلولہ کر رہے سن آرام کر رہے سن تے خواب دے اندر انہوں نے دسیا گیا کہ محمدون یعنی 4 محمد اے جناب اے بھوکے نے تے اپنی بھوک تے پردہ پا رہے نے انہاں دے واسطے کوئی انتظام کیتا جائے حضرات میں واقعہ اس واسطے سنائے جڑا بندہ قرآن پاک یاد کرنے واسطے نکل دے جڑا طلب حدیث واسطے نکل دے اللہ دی قسمیں انہاں دی بھوک دا بھی انتظام عرشاں والا رب کر دے انہاں دی ذات دا بھی حفاظت عرشاں والا رب کر دے اس واسطے میں شروع دے اندر درخواست کراں گا جتنے آ کے بیٹھے ہو میرے بزرگ بھائی نوجوان میریاں ماما بہنا اپنے بچیاں نو قرآن و حدیث دی تعلیم واسطے وقف کیجئے اللہ دی قسم اس پر فتن دور دے اندر فتنیاں تو بچن واسطے قرآن و حدیث تو علاوہ اور کوئی چیز کوئی نہیں جتھے نکلو گے کتے فلم دا فتنہ نظر آئے گا کتے ڈرامے دا فتنہ نظر آئے گا کتے مجرے دا فتنہ نظر آئے گا کتے نشے دا فتنہ نظر آئے گا کتے شراب دا فتنہ نظر آئے گا جگہ جگہ تے فتنیاں دا بازار گرم ہے اگر اپنے بچیاں نو انہاں فتنیاں تو بچانا چاہتے جے پھر اپنے بچیاں نو قرآن پاک دے اور حدیث مصطفیٰ دے قریب کر دیو آئیے جڑے بچے قرآن یاد کر دینے جڑیاں بچیاں قرآن پاک یاد کر دیاں نے جڑے بچے حدیث پڑھ دینے جڑیاں بچیاں حدیث پڑھ دیاں نے انہاں دا مقام قرآن و حدیث کی نظر دے اندر کیا ہے آئیے ذرا اللہ دا قرآن بڑے پیار نال سماعت فرمانا حبیب بریا جناب محمد صلی اللہ ٹلے ٹلے بول دیو صلی اللہ میں لگتا ہے میری تمہید لمبی ہوگی ہے تھک گئے ہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے سلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ فرماتے نے بابرکت ذات جن نے فرقان نازل کیتا اپنے بندے دے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے لوگاں نو ڈرا دیتا جائے جہنم دے عذابات تو آخرت دے معاملات تو اللہ تعالی نے قرآن پاک نو اس آیا مبارکہ دے اندر فرقان آکھئے فرقان دا معنی الگ الگ کرنے والا فرق کرنے والا علیحدہ علیحدہ کرنے والا کی معنی جڑا بندہ قرآن پاک نال جڑ جاندے قرآن پاک نو سینے لگا لیندے اللہ تعالیٰ انہوں باقی لوگاں نالو الگ کر دیندے حافظ قرآن تے غیر حافظ قرآن برابر ہو سکتے نہیں ہو سکتے حافظ قرآن دیاں بڑی عظمتاں نے بڑا مقام ہے بڑا شان ہے اللہ دی قسم اے قرآن پاک دا حافظ رب نے انہی عظمتاں دیتیاں نے انہی شانہ عطا کی دیاں نے حفظ دی کلاب دے اندر بیٹھن والا اے ناظر دی کلاب دے اندر بیٹھن والا ترجمے دی کلاب دے اندر بیٹھن والا حدیث دی کلاب دے اندر بیٹھن والا رب دی نظر دے اندر ایسا عظمت والے اللہ تعالیٰ دنیا دے دیتے 4 قسم دے نامات کر دینے صحیح مسلم دی روایت میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا ٹھنڈ پاؤ درود پاک پڑھ کے وکھاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے
مصطفیٰ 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 آ گئے. میں گل شروع اتھوں کی دیئے میں آیا نا دن 4 بندیاں کیا ہے اے شیر ضرور پڑھنے نے میں کہا بعد وچ کوئی فرمائش نہ کرے میں پہلے سنا دینا ذرا وہ بنا کو سبحان اللہ. ایک باری سستی لاؤ ذرا سجا چوکے کو سبحان اللہ. بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے. گود میں ان کو لے کر کگے ساتھیا گود میں ان کو لے کر کگے ساتھیا دیکھیے غشن کی انتہا آ گئے. دیکھیے حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 آ گئے. تسی بھی پڑھو نا مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ ماشاءاللہ. مصطفیٰ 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 آ گئے. سارے ادیان لوگوں ختم ہو گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے. کیونکہ بلکہ میں جی کہاں اب کسی بھی نبی کی ضرورت نہیں اب کسی بھی نبی کی ضرورت نہیں کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے. اور شب معراج نبی پاک علیہ السلام نو نبیاں میں کھیا ان کو دیکھا تو کہنے لگے انبیاء ان کو دیکھا تو کہنے لگے انبیاء مقتدی ہم سبھی مقتدا آ گئے مقتدی ہم سبھی مقتدا آ گئے. پڑھیے نا مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ. نینو لگ دے ادھے کو بول دے پہ ادھے نہیں بول دے تنو اردو دی سمجھ نہیں آندی پنجابی ویچ سمجھا ماں وجہ جگ تو بے مثالے او آمینہ دلالے جیڑا جگ تو بے مثالے او اللہ تو انہوں سلامت رکھے جی. اے میرے واسطے اللہ دی قسم 1 کروڑ روپیہ جی اے برکتاں. اچھا جی ماشاءاللہ اللہ برکتاں نہ لوا دے اللہ سلامت رکھے جی. شیخ بہت شکریہ اللہ تو انہوں سلامت رکھے بارک اللہ. توجہ کرنا توجہ ہے ماشاءاللہ. ایک باری کہو سبحان اللہ. اور جیڑا جگ تو بے مثالے او آمینہ دلالے رتبہ جدا کمالے او آمینہ دلالے منظر گسین بھول گئے ہے بال یقین بھول گئے منظر گسین بھول گئے ہے بال یقین بھول گئے بھولنا جنوں محالے او آمینہ دلالے بھولنا جنوں محالے او آمینہ
دا لال پڑھو نا جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال اگلا جملہ جڑا میں پڑھ لگا ماں انشاءاللہ سن کے تواڈا امام تازہ ہو جانے جنہیں زندگی جندر کدی سبحان اللہ نہیں کہیں او بھی محبت نال سبحان اللہ کہے گا اللہ اللہ غور کرنا فرشات میری امتی فلکات میری امتی فرشات میری امتی فلکات میری امتی ہر دم جنوں خیال او آمینہ دلال ہر دم جنوں خیال او آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا حافظ قرآن واسطے دنیا تے 4 انعام نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھدے نے تے کی کردے نے چگلیاں نہیں کردے غیبتاں نہیں کردے بلکہ کی کردے نے الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم نبی پاک علیہ السلام فرماندے نے اے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے قرآن سکھ دے سکھاندے نے انج کہہ لو میں علماء دے چرمٹ وچ بیٹھا ہاں موبائل گار آئی میرا سٹیج اجازت نہیں دیندا اللہ دی قسم اے حدیث دا مفہوم بن دے اے جناب فدی کلاب دے اندر بیٹھے نے ترجمے دی کلاب دے اندر بیٹھے نے نادرے دی کلاب دے اندر بیٹھے نے حدیث دی کلاب دے اندر بیٹھے نے آسمان والا رب انہاں نال اتنا پیار کردا پہلا انعام ہون لگے اللہ فرماتے نے نازلت علیکم السکینہ آسمان تو اللہ تعالی انہاں تے سکینت دا نزول کردہ ہے ایک کتھے مل دے حفظ دی کلاب دے اندر سکون مل دے ترجمے دی کلاب دے اندر سکون مل دے ناظرے دی کلاب دے اندر سکون مل دے حدیث دی کلاب دے اندر ایتھے کلاباں دے اندر سکون لب دے پھر دے نے فیس بک تے سکون لب دے پھر دے نے یوٹیوب تے سکون لب دے پھر دے نے سینمیاں دے اندر سکون لب دے پھر دے نے اللہ دی قسمیں جویں جویں مسجد تے قرآن تو دور جائیں گا بے سکون ہوندا جائے گا جویں جویں قرآن دے نیڑے ہوندا جائے گا اوے اوے اللہ تینوں سکون عطا کردا جائے گا کیونکہ رب دا فیصلے اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا ایمان والو اگر دلان دے اطمینان چاندے ہو تے اللہ دا ذکر کریا کرو خبردار اللہ دے ذکر تو علاوہ دلانو اطمینان نہیں مل سکتا پتہ چلیا حافظ قرآن تے پہلا انعام اللہ تعالیٰ انہاں دے دل نو سکون عطا کر دیندا ہے دوسرا انعام اللہ پر نبی پاک علیہ السلام نے فرمایا وَغَشِيَتْكُمُ الرَّحْمَةُ وَغَشِيَتْكُمُ الرَّحْمَةُ اللہ دیا رحمتاں آکے نانو اپنے جناب رحمتاں ٹھانپ لیندیاں نے او کائنات دے لوگو نشے دا دورے فلماں دا دورے ڈرامیاں دا دورے بچے جویں جویں گھر تو دور ہوندے جاندے نے اوویں اوویں دین تو دور ہوندے جاندے نے کوئی نشئی بن جاندا ہے کوئی شرابی بن جاندا ہے کوئی چرس پین والا بن جاندے کوئی سگریٹ پین والا بن بیٹی کالج یونیورسٹی جاندی ہے پردہ چھڑ دیندی ہے دین تو دور ہو جاندی ہے اگر اپنے بچیاں نو اللہ دی رحمت دی چرمٹ کے اندر رکھنا چاہندے جے پھر بچیاں نو دین دی مجلس کے اندر بٹھانا پینے اللہ دے گھر دے اندر بٹھانا پینے میں نہیں کہہ رہا حضرت علامہ عبدالصمد مہاب دی گل نہیں کر رہا میں مولانا عزیز اللہ والا دی گل نہیں کر رہا نبی پاک نے فرمایا ایک قرآن دی مجلس کے اندر بیٹھن والے رب دا انعام غاشیتہم الرحمہ
اللہ دیاں رحمتاں انہاں نوں آ کے ڈھانپ لیندیاں نے اوے عثمان ٹاؤن فیصل آباد دے رہن والے آ جنوں رب دیاں رحمتاں مل گئیاں انہوں ہور کی چاہیدا ہے میں مثال دے کے گل سمجھاواں اللہ دی رحمت کڈی وڈی چیز ہے اصحاب کہف نے اپنے بہناں بھرا چھڈے نے اپنا گھر بار چھڈیے تے چلدے چلدے غار دے اندر داخل ہوئے نے انہاں غار دے اندر داخل ہوندیاں اللہ کول نہ دکان منگیے نہ مکان منگیے نہ کوٹھی بنگلہ تے کاروبار منگیے کی منگیے اللہ فرماتے ہیں اذا والفتیۃ الی الکافی فقالوا ربنا آتنا من لدنک رحمہ ربنا آتنا من لدنک رحمہ ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا انہاں اللہ کو رحمتاں منگیاں نے اے ویر سونیاں اگر اپنے بچیاں نو رب دی رحمت دے اندر چھپا کے رکھنا چاہنے پھر انہاں نو حفظ دی کلاب دے اندر بٹھایا کر انہاں نو ترجمے دی کلاب دے اندر بٹھایا کر بات لمبی نہ ہو جائے تیسرا انعام نبی پاک علیہ السلام فرماتے ہیں وَحَبَّتْهُمُ الْمَلَائِکَہ آسمان تو فرشتے آ کے انہاں نو اپنے اندر لیندے نے اللہ کو بلا جتے قرآن پڑھیا جاندے اوتھے فرشتیاں دا نزول ہو جاندے اوے اج مہنگے تو مہنگے سکول دے اندر اپنے بیٹے نو داخل کروائے گا زیادہ تو زیادہ کلاس روم اے سی ہوئے گا زیادہ تو زیادہ لکسری جناب اوتھے کرسیاں لگیاں ہون گیاں زیادہ تو زیادہ وی آئی پی روم ہون گے لیکن اللہ دی قسم جڑے بچے بچیاں قرآن پاک دی کلاس دے اندر بیندے نے وہ عام جگہ تے نہیں بیندے بلکہ اللہ دے نورانی فرشتیاں تے نال بیندے نے اللہ دے نور اوہ جتھے قرآن پڑھیا جاندے اوتھے اللہ دی رحمت دے فرشتیاں دا نزول ہوندے میرا دل کردا میں تانوں صحیح بخاری دی روایت سناواں حضرت حسین بن حذیر رضی اللہ عنہ کو بیان کردے نے رات دا وقت ہے اج میرا بیٹا بھی لیٹی ہے تے میرا جانور گھوڑا بھی قریب بنیا ہوئے میں اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں نے ذرا اپنے گھراں وال نظر دوڑانا کتنے دن ہو گئے نے اللہ دے قرآن نو کھولیاں میریاں بیبیاں بہناں وی آئیاں نے کتنے دن ہو گئے نے تیرے گھر دے اندر قرآن پاک کھولیاں ہی کوئی نہیں اسے مجلس کے اندر اگر میں جواب لواں ایسے کئی نوجوان بیٹھے نے جنہ چھوٹے ہوندیاں قاری صاحب کولوں قرآن پاک پڑھے دوبارہ 30 سال گزر گئے نے قرآن پاک کھول کے نہیں ویکھیا برکتاں اس ثواب تے ساڈے نال رس گئیاں نے رحمتاں اس ثواب تے ساڈے نال رس گئیاں نے ساڈے گھر دے اندر لڑائیاں نے ڈیرے لا لینے ساڈے گھر دے اندر جھگڑیاں نے ڈیرے لا ہر دوسرا بندہ اٹھدا ہے کہندا مولوی جی کوئی دا پیر دسو کتھے جا کے دم کروائیے تے گھر دے لڑائی جھگڑے مک جان کوئی داستاناں دسو نا کوئی دا ڈیرا تے عمل دسو نا جتے کول جائیے ساڈے گھر دے جادو تے جنات ختم ہو جان میں کہیا ویر جی جتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے جادو نہیں ہویا کردا جتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے جنات نہیں بیٹھیا کردے جتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے لڑائیاں نہیں ہوندیاں جتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے رحمتاں دا نزول ہوندا ہے اوتھے برکتاں دا نزول ہوندا ہے حضرت حسین فرماندے نے رات دا وقت ہے یار بہتا نہیں اج جلسہ مک جانا ہے 10-15 منٹاں بعد اج عشاء دی نماز پڑھ کے جا کے اپنے گھر دے اندر پویں ایک رکوع ہی قرآن پاک دی تلاوت کر لینا تلاوت کر کے سونا تیرا کم ہے تیرے گھر تے رحمتاں دے فرشتیاں دے نزول کرنا عرشاں والے رب دا کم ہے پر ساڈا تے حالے ہو گیا ہے اسی سونیاں فلماں بھیندے اسی سونیاں ڈرامے بھیندے اسی سونیاں مجرے بھیندے فیس بک چلاندیاں سو جانیاں یوٹیوب چلاندیاں سو جانیاں اس زندگی دے اندر برکت کتھوں آ سکدی ہے اس زندگی دے اندر رحمت تے خیر کتھوں آ سکدی ہے جیڑی زندگی اللہ اکبر اللہ دور ہو جائے قرآن تو میں تے کہندا ہوندا وا بندہ قرآن تو دور ہوئے وہ کوٹھی دا مالک ہو سکدا
سکتا ہے لیکن اللہ دی قسمیں برکتاں تو محروم رہے گا جڑا بندہ قرآن تو دور ہے وہ لکسری گڈیاں ویتے بہ سکتا ہے لیکن برکت تو دور رہے گا محروم رہے گا جڑا بندہ قرآن تو دور ہے وہ پاویں 5 پلادیاں دا مالک بن گیا ہے 5 فیکٹریاں دا مالک بن گیا ہے وہ دے کول دولت تے بڑی آ جائے گی لیکن برکت نو لبدا پھرے گا سکون نو تلاش کردا پھرے گا وجہ کیا ہے انہیں سارا کچھ حاصل کر لیے لیکن قرآن نہیں پڑھیا ارباں دا مالک بن کے بھی دی زندگی کے اندر سکون کوئی نہیں اے دیکھ نبی پاک دے صحابی نے اللہ اکبر مدینہ پاک میرے پیغمبر دے یار نے قرآن پاک دی تلاوت شروع کی دی ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پلے پیگو لگتا تھک گئے ہیں درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابہ راتاں نوں پڑھیا کر دے سنتے اللہ دا قرآن کی پڑھیا کر دے سن اللہ دا قرآن حضرت شعیب فرماندے نے میں اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر لیاں ایک روایت دے مطابق سورہ کاف دیاں تلاوتاں کر رہے ہیں ایک روایت دے مطابق سورہ بقرہ دیاں تلاوتاں کر رہے ہیں دوویں سورتاں بڑی فضیلت والیاں اللہ سورہ بقرہ دے بارے تے نبی پاک نے فرمایا جڑا بندہ سورہ بقرہ دی آخری 2 آیتاں پڑھ لیندے او دے واسطے 2 آیت نہیں کافی ہو جاندیاں نے تے حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے ادھر جناب انہاں ویکھیا کہ انہاں دے گھوڑے نے حرکت کرنی شروع کر دتی اللہ حضرت اسید فرماندے نے میں تلاوت بند کر دتی کتے جانور میرے بیٹے نوں نقصان نہ پہنچا دے فرماندے نے میں تلاوت بند کیتی تے نہ حرکت بھی بند کر دیتی گھوڑے نے جناب ہلنا جلنا چھڑ دیتا ایک باری وینج ہویا 2 باری وینج ہویا 3 باری وینج ہویا آخر میں تلاوت بند کیتی تے اپنے گھر دی چھت وال ویکھیا آسمان وال ویکھیا میرے گھر تو روشنیاں تے کم کم آسمان وال جا رہے نے ان دیاں روشنیاں ان دے فانوس تے دیاں کندیلاں اج تک میں ویکھیاں ہی کوئی نہیں فرماندے نے میں بڑا حیران ہویا صبح نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پیش ہوئے سارا واقعہ بیان کیتا میرے پیغمبر فرماندے نے سید تینوں پتہ ہے او تو روشنیاں کیویں دیاں سن او کندیلاں کیویں دیاں سن او فانوس کیویں دے سن او بلب تے لائٹاں کیویں دیاں سن حضرت سید کہندے نے محبوب جی مینوں تے نہیں پتہ نبی پاک فرماندے نے سید او روشنیاں نہیں سن او اللہ دے فرشتے سن تیرا قرآن سن واسطے آئے سن تو قرآن پڑھدا رہندا حتیٰ کہ دن دا اجالا ہو جاندا مدینے دے لوگ نہ فرشتیاں دیاں زیارتاں اپنیاں اکھاں نال کر لیندے کی پتا چلے آؤ حافظ قرآن تے تیسرا انعام اس زمین تے قرآن پڑھ دائے آسمانہ تو فرشتے آ جاندے نے وہ تیرا بیٹا حفظ دی کلاب دے اندر نہیں بیٹھا ہوندا بلکہ اللہ تے نورانی فرشتے آنال بیٹھا ہوندا ہے تھے میرا دل کردہ میں قرآن پڑھا اللہ فرماتے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بِأَیْدِی سبارا کرام بارارا اللہ فرماندے نے اے جڑے لوگ جناب دنیا تے رہن والے توجہ کرنا اللہ فرماندے نے اس قرآن پاک نو اسی عزت والے فرشتیاں دے ذریعے نازل کیتا ہے تے جڑا بندہ قرآن نو سینے نال لگاندے ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان دساں آپ نے فرمایا الماغر بالقرآن والصبرۃ الکرام البررہ نبی پاک فرماندے نے جڑا قرآن پاک دا ماغر قیامت دا دن ہوئے گا جنہ فرشتیاں دے ذریعے اللہ نے قرآن نازل کیتا ہے اللہ اس خوش نصیب نو نہ فرشتیاں دا ساتھ عطا کر چھڑے گا پتا چلے آؤ حافظ قرآن دنیا تے بھی فرشتیاں دے نال تے آخرت دے اندر بھی اسی زیادہ اپنے پتر نو 5 مرلے دا پلاٹ لے کے دے سکنے زیادہ تو زیادہ اپنے بیٹے نو کو 10 مرلے دی کوٹھی یا کنال دی کوٹھی بنا کے دے سکنے ہیں لیکن اللہ دی قسمیں جنہ مردی پیسہ کٹھا کر لیے اسی اپنی دولت نال اپنی اولاد نو فرشتیاں دے قریب کر سکتے فرشتیاں دے قریب ادو ہی ہونا ہے جدوں قرآن دے
جدو قرآن دے وہ اسی قرآن پاک تو دور ہو گئے ہیں سانو بڑا کچھ چنگا لگتا ہے سکول دا ٹائم ہے بچے دا 8:30 بجے دا اسی 8:05 تے اپنی بیٹی تے بیٹے نو سکول دے اگے لے کے پہنچ جانے کتے ساڈی اولاد نیک نہ ہو جائے تے کتے لیٹ نہ ہو جائے تے ادھر جناب مدرسے دا کی حال ہے قاری صاحب کلاس لا کے بیٹھے نے محلے وچ 1000 بچہ ہے تے مسجد 10 بچے بیٹھے انی کہ ساڑی وبستی ہے دین دے نال تے قرآن پاک نال اے ہو وجہ ہے برکتہ ساڑے کر انشاءاللہ میں امید کرانگا اپنے بچیاں نو آفت بناؤ گے انشاءاللہ کاری بناؤ گے انشاءاللہ اپنیاں بیٹیاں نو دین سکھاؤ گے اس پر فتن دور دے اندر ضروری ہے میرے بھائی اے سوشل میڈیا دے فتنے نے ساڑیاں اولاداں نو برباد کر دیتا اس قدر برباد ہو گئے نے انہاں نو نہ ماں دی پرواہ نہ پیو دی پرواہ بس سوشل میڈیا تے لگے نے اللہ اکبر اللہ بیٹیاں بھی بیٹے بھی چند ویوز دی خاطر چند ڈالران دی خاطر چند کمنٹ دی خاطر وائرل ہون دی خاطر فیمس ہون دی خاطر مسلمان دیاں بیٹیاں اپنے جسم نو ننگیاں کر کے اپنے جسم دی نمائش کر دیاں نظر آندیاں نے وہ دی وجہ ہوئی ہے اسی اپنی اولاد نو دین نہیں سکھا سکے قرآن نہیں سکھا سکے حدیث نہیں سکھا سکے اگر اپنے بچیاں نو فرشتیاں دے نال بٹھانا چاندے جے شرابیاں تو بچانا چاندے جے جواریاں تو بچانا چاندے جے اپنے بچیاں نو قرآن پاک دے حافظ دے قاری بناؤ ماشاءاللہ اہلاً شاہلاً مرحبا مرکی جمعیت اہل حدیث دی قیادت تشریف لے کے آئے محترم حضرت شیخ محمد اسحاق صاحب سینئر نائب امیر مرکی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد محترم پیارے بھائی حافظ محمد انور نعیم صاحب تشریف لے کے آئے ناظم اعلیٰ مرکی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد حافظ سفیان صاحب دیگر جتنے بھی آئے اللہ صاحب تے اپنی رحمت فرمائے میں بس تقریر مکان لگی ہیں توجہ کرے آجے رحمت کائنات جناب محمد صلی اللہ میرے حال تو ہی زیارت کر لو پھر اگے تقریر چلائیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے دسیا اے حافظ قرآن تے تیسرا انعام فرشتے انہاں نو آ کے گھیرے دے اندر لے لیندے نے انج کہہ لو بچے حفظ دی کلاب دے اندر بیٹھے ہوندے نے تے فرشتیاں دے نال بیٹھے ہوندے نے چوتھا انعام نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا وذکرکم اللہ فی من عنده اس زمین تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے نے اللہ انہاں دا ذکر اپنے فرشتیاں دے اندر کر دائے اللہ دی قسم میں حدیث پاک دے اندر پڑھے جیڑا بندہ جیڑا بچہ زمین تے بیٹھ کے اللہ دا ذکر کر دے فرشتے آندے نے نوٹ کر کے لے جاندے نے کہ اللہ پوچھ دے نے میرے فرشتوں کتھوں آئے ہو کہتے اللہ سونیا فلاں مجلس میں چوں آئے ہاں یہ اتھے فلاں ابن فلاں آکے بیٹھا سی فلاں ابن یعنی وہ جڑا ذکر کر رہا سی وہ دا بھی ذکر ہو رہا ہے تے وہ دے ابو دا بھی ہائے جے تو چاہنا ہے نا جے تو چاہنا ہے تیرا ذکر آسمانہ تے رب دے فرشتے رب دے سامنے کرن پھر اپنے بچیاں نو حفظ دی کلاس بٹھا دے فرشتے کہندے نے اللہ سونیا فلاں ابن جس طرح حافظ عبد الرحمن بن عامر حافظ شعیب بن امتیاز تیسرے بچے دا کینا ہے مبین یاشی ہے اللہ اکبر اللہ انہاں دا ذکر آسمانہ تے اور اب پتہ کی کہندا ہے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں اور مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ او بگڑے سارے کم بناوندا اللہ او جنہ جنہ دے رب بناوندا ہے او تے بولو میرا تے ایمان ہے سب تے رب بناوندا ہے تسی بھی گواہی پاؤ بگڑے سارے کم بناوندا بگڑے ایک باری گونج پا دیو پڑھ کے وکھا دیو بگڑے سارے کم بناوندا اللہ ماڑے ہاں دی
گل بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے اللہ اے اللہ اے اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے اور وطغا دی صورت یارو دس دیئے وطغا دی صورت یارو دس دیئے سب تو پہلا نات سناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے اللہ دا قرآن فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جنہیں فرقان نازل کیتا اپنے بندے تھے تاکہ لوگوں نے آگاہ کر دیتا دے رات دنیا دے صرف 4 انعام آبدہ میں ذکر کیتے اور بھی انعام نے قبر دے اندر بھی حافظ قرآن واسطے انعام نے حشر دے اندر بھی حافظ قرآن واسطے انعام نے اور جنت دے اندر بھی انعام نے اس سلسلہ شروع کریے گھنٹہ ڈیڑھ اور لگ جانا ہے میں آگے بھی جا کے بیان کرنا ہے اللہ آج دی حاضری قبول فرمائے اللہ تعالیٰ سانو قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے ماشاءاللہ یہ ادارہ آئے روز پانو کوئی نہ کوئی خوشخبری سناندہ ہے ماشاءاللہ درجنہ دی تعداد دے اندر بچے قرآن پاک حفظ کر چکے اللہ تعالیٰ جنہ حفظ کیتا یاد رکھن دی توفیق عطا فرمائے بہنہ بیٹیاں ماشاءاللہ اوپر اسی مسجد دے اندر ماشاءاللہ درس نظامی دا کورس جاری 5 بچیاں دا ماشاءاللہ وفاق المدارس دی طرفوں داخلہ چلا گیا 70-75 دے قریب بچیاں ماشاءاللہ تعلیم حاصل کر رہی ہیں 5 بچے ماشاءاللہ حفظ دی کلاس دے اندر نے کو 100 دے قریب بچے 100 ماشاءاللہ بچے ناظرہ پڑھ رہے ہیں ترجمے دی بھی کلاس ہے کہ دعا کرو ہاں اللہ تعالیٰ حضرت قاری سیف اللہ توحیدی صاحب نو نظر بات تو بچائے اللہ بریاں نظران تو بچا کے رکھے حاسدین دے حسد تو بچا کے رکھے اللہ دی قسم میں حقیقت کہہ رہے ہیں اسی قاری صاحب دے برابر بھی سونا تو لیے نا اسی قاری صاحب دی خدمت دا حق نہیں ادا کر سکتے اللہ انہاں دی محنت قبول فرمائے اور اے دا اجر اللہ تعالیٰ انہوں عطا فرمائے اور والدین اللہ انہاں بچیاں دیاں خوشیاں نصیب فرمائے